أما بعد فقد قال الله تعالى في حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امدادكم حضرا جو غم آزادكم در دین و دنیا شادکم یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے مغریباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھیا الصلاة والسلام علیکہ یا اللہ اللہ نبی پاک دا حوصلہ سختیاں سہ کے بھی مسکراندہ رہا اللہ اللہ نبی پاک دا حوصلہ سختیاں سہ کے بھی مسکراندہ رہا تے جامع قربان میں اس دے اخلاق تو ویریاں نہیں جو چدراں بچھاندہ رہا جامع قربان میں اس دے اخلاق تو ویریاں نہیں جو چدراں بچھاندہ رہا اور کدی منگیاں دعا واسیاراں دے وچھے کدی روندہ رہا جا کے غاراں دے وچھے کدی منگیاں دعا واسیاراں دے وچھے کدی روندہ رہا جا کے غاراں دے وچھے زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڑی بخشش لئی رب نو منانا رہا زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڑی بخشش لئی رب نو منانا رہا اللہ اللہ نبی پاک دا حوصلہ سختیاں سہ کے بھی مسکراندہ رہا قربان رکھیا تسی اپنے سودائی دا ہون دیتا نہیں احساس تنہائی دا مان رکھیا تسی اپنے سودائی دا ہون دیتا نہیں احساس تنہائی دا تے جدوں پیاں سی مشکلاں میرے تے سونا چل کے مدینے چویوں باریا جدوں پیاں سی مشکلاں میرے تے سونا چل کے مدینے چویوں باریا اللہ اللہ نبی
دا حوصلہ سختیاں سہ کے بھی مسکراتا رہیا اور بزم وچ یار دی آیا جایا کرو موتی عشقاں دے آگے وگایا کرو بزم وچ یار دی آیا جایا کرو موتی عشقاں دے آگے وگایا کرو وچ قبر دے روے گا صدا چاننا او دے نا دے جو دیوے جگاؤں ریا وچ قبر دے روے گا صدا چاننا او دے نا دے جو دیوے جگاؤں ریا اللہ اللہ نبی پاک دا حوصلہ سختیاں سہ کے بھی مسکراتا رہیا اور وچ نصیباں دے نہیں کوئی میرے نال دا ہے میرے تے کرم سونے لجپال دا وچ نصیباں دے نہیں کوئی میرے نال دا ہے میرے تے کرم سونے لجپال دا جتھے جتھے لیا کملی والے دا نام جگ اکھیاں تے میں کو بٹھوندا ریا جتھے جتھے لیا کملی والے دا نام جگ اکھیاں تے میں نو بٹھوندا ریا اللہ اللہ نبی پاک دا حوصلہ سختیاں سہ کے بھی مسکراتا ریا جاواں قربان میں او دے اخلاق تو ویریاں نہیں جو چدراں بچھوندا ریا لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات تے ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محترم بزرگوں دوستوں ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دا اے پکیزہ جمعۃ المبارک دا اجتماع جس دے اندر بندہ گناہگار بھی حاضر ہے آپ اباب بھی حاضر ہو پچھلے جمعے میں عرض کیتا سی کہ اگلے جمعے انشاءاللہ العزیز قربانی دے کچھ مسائل اور کچھ فضائل احباب کی بارگاہ دے اندر عرض کیتے جان گے عزیزان گرامی قدر ذوالحجہ شریف دا مہینہ آب و تاب دے نال رواں دمائے عید الاضحیٰ بالکل قریب ہے اور حضور علیہ السلام دے غلام اپنی محبت دا اظہار فرما رہے ہیں قربانی ایک قرب چو نکلے ہے قربانی ہوگے جڑی مالک دے قریب کر دیئے قربانی ہے کہ یہ صرف جانور ذبح کرن دا نام قربانی نہیں میں جس نتیجے تے پہنچے ہاں وہ نتیجہ اے وے کہ قربانی دے نال نال تو اپنی میں بھی قربان کر دے انج نہیں اچھا جہاں اپنا غرور بھی قربان کر دے اپنا تکبر بھی قربان کر دے تے قربانی دے نال ساری چیزاں قربان کر کے تے مالک دا نیک بندہ بن کے او دی بارگاہ چ جھک جان دا نام قربانی ہے
اور بظاہر دیکھیا جائے ظاہری طور تے بندے نوں یہ لگتا ہے کہ جی میں قربانی دیواں گا تے میرا مال گھٹ جائے گا، ظاہری طور تے مال گھٹدا ہویا نظر آوندا ہے، لیکن رب دی راہ تے دتیاں مال گھٹدا نہیں، رب دی راہ تے دتیاں مال وددا ہے۔ مالک دی راہ تے قربان کریاں مال وچ گھاٹا نہیں پیندا، رب دی راہ تے قربان کریاں مال وچ واਧਾ پیندا ہے۔ ظاہری طور تے بندے نوں انج لگدا ہے کہ جویں میرا مال گھٹ گیا ہے، یعنی بندہ ہوے کو 5 لاکھ روپیہ کول ہوے تے وچ 2 لاکھ دا وچھا آ جائے تے اونوں انج لگدا ہے کہ مینوں 2 لاکھ دا گھاٹا پی گیا ہے، لیکن وہ گھاٹا نہیں، وہ بندہ یہ نہیں جانتا کہ 2 لاکھ دا لے آندا ہے تے او دی بارگاہ چوں 4 واپس بھی آنا ہے، کیونکہ رب دی راہ تے دتیاں کدے مال وچ گھاٹا نہیں پیا، رب دی راہ تے جان والا مال ہمیشہ ود رہی ہے۔ مثال کی ہے، مثال دے طور تے تسی دیکھ لو کہ ہر سال تقریباً لکھاں کروڑاں جانور رب دی راہ تے قربان کیتے جا رہے ہیں، اگلا سال آوندا ہے اوہی شکلاں ہوندیاں نے، اوہی رنگ روپ ہوندے نے، اوہی قد ہوندے نے، بندہ ویکھ کے کہندا لگدا ہے کہ پچھلے سال والے نے۔ رب دوبارہ او شکلاں بھیج کے دنیا داراں نوں دس دے کہ جے میری راہ تے دتا جے تے آ ویکھ لو تواڈے اکھیں ویکھیا جے میری راہ تے دتیا گھاٹا نہیں، میں اوہو جے دتا ہے پر ودا کے دتا ہے، یعنی کہ مالک دی راہ تے جان والا مال گھٹدا نہیں۔ جتنے بھی حلال جانور نے جڑے رب دی راہ تے ذبح کیتے جاندے نے، انہاں دی نسل اگلے سال اودوں بھی زیادہ وددی ہے کہ او جانور جڑے حرام نے جڑے ذبح نہیں کیتے جاندے، مثال دے طور تے کتیا ہے، اے کتنے بچے دیندی ہے؟ 6-7 بچے دیندی ہے، لیکن اے دی نسل گھٹ دی جا رہی ہے، لیکن جڑا رب دی راہ تے ذبح کیتا جاندا ہے او دی نسل ودی جا رہی ہے۔ یعنی کہ میرا مالک دسنا یہ چاہ رہا ہے کہ رب دی راہ تے دتیا گھٹدا نہیں۔ میں بلا تشبیہ و تمثیل ایک نکی جی مثال دینا، کو خشک مولوی میرے تے فتویٰ نہ لا دے، مثال اے وے کہ جے جانور رب دی راہ تے جاوے تے اے نہیں گھٹدا، تے جے بندہ حضور علیہ السلام دی عزت تو کٹ مرے تے اوتھے گھاٹا کدوں پین لگا بھائی؟ جڑا بندہ رب دی راہ تے جاندے مر جائے، شہید ہو جائے، اپنا تن من دن اپنا سر کٹوا دے پھر او دی نسل بھی کٹ دی نہیں، ایک رب دی راہ تے ذبح ہو جائے او دی نسل بھی قیامت تک باقی رہندی ہے۔ تسی آکھو گے جی او تے کٹ گیا ہے، او دا تے سر تن تو جدا ہو گیا تے نسل کیویں باقی ہے؟ آئیے کربلا دا میدان ویکھو، سارے ایک ایک کر کے کربلا دے میدان شہید ہو گئے۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ ایک خیمے وچ بیمار رہ گئے، اٹھ کے تیاری کی تھی نا تے بابا جان دی بارگاہ چل کی تھی، بابا میں جاواں؟ میرے آقا حسین دے پتر نو سینے لا کے فرمایا پترا تو تر گیا، انہاں پردہ دار بیبیاں دا پہرے دار کون بنے گا؟ انہاں نو مدینے کون لے کے جاوے گا؟ سارے کربلا دے میدان وچ شہید ہو گئے، ایک زین العابدین بچے، ادھر یزیدیاں دا تقریباً 22,000 دا لشکر ہے، لیکن قیامت تک تسی ویکھ لو ایک بچے ہے، پر سیداں دی نسل قیامت تک جاری ہے، یزید دا نام لین والا بھی کوئی نہیں، یزید دا کوئی آگے نسل نہیں چلی، بس ایک زین العابدین بچے آ، گلی گلی سید، پنڈ پنڈ سید، نگر نگر سید، شہر شہر سید۔ یعنی میرے مالک دسے ہے کہ جے تمہیں رب دی راہ تے تر گئے میں تیری نسل قیامت تک باقی رکھاں گا۔ تے اللہ رب العالمین ایک قربانی دا حکم قرآن نے صادر فرمایا، تو اللہ کریم نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیائی ومماتی للہ رب العالمین۔ ہم کی دیا میری نماز بھی تیرے واسطے، میری قربانی بھی تیرے واسطے، میرا جینا بھی تیرے واسطے، میرا مرنا بھی تیرے واسطے۔ جب یار دی باری آئی اللہ نے فرمایا وصلی لربک وانحر، اللہ فرمایا کملی والے نماز بھی رب لئی پڑھنی، کملی والے قربانی بھی اپنے رب واسطے کرنی۔ پہلے نماز پڑھن دا حکم آیا پھر قربانی بھی نال ہے، فرمایا اپنے رب لی نماز پڑھنی ہے تے رب واسطے قربانی کرنی ہے۔ اللہ یار کو حکم صادر کر کے دسیے، اللہ فرمایا کملی والے کچھ دنیا تے بدبختی ہوئی نے جڑے رزق رب دا کھاندے نے عبادت غیراں بھی کردے نے، جڑے رزق رب دا کھا کے قربانیاں پتاں دے نام تو کری جا رہے۔ اللہ فرمایا نا سونیا تو تے میرا یار مدینے والیا میرا ماہی تے میرا محبوب کی ہویا دیو میرا رزق کھا کے غیراں دیاں پوجا تے عبادتاں کر دے نے، غیراں دے نام تے جانور ذبح کر دے نے۔ اللہ فرمایا سونیا تو میرا یار نماز بھی میرے لئی پڑھنی
فضیلت اہمیت تیری تے میری روحانی ماں اما عائشہ فرماندیاں نے اما عائشہ کون ہے جڑی سچے پیو دی سچی بیٹی اما عائشہ فرماندیاں میرے نبی نے فرمایا جدوں 10 ذو الحجہ دا دیہڑا یاد جدوں عید الاضحیٰ دا دن یاد رب دی بارگاہ دے اندر خون بہان تو بہتر عمل کوئی نہیں رب دی بارگاہ جو قربانی والا عمل بڑا چنگا ہے میرے نبی فرمایا قیامت دا دیہڑا ہوے گا قربانی دا جانور اپنے سینگاں دے مالا دے نال آوے گا میرے آقا فرمایا قربانی خوش ہو کے کریا کرو اجے قربانی دے جانور دے خون دا قطرہ زمین دے باغ وچ ڈگ دے قبول پیدا ہو جانا میرے آقا فرمایا لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک توجہ اما عائشہ فرما دیا میرے نبی نے ارشاد فرمایا 10 ذو الحجہ نو جڑا رب دی بارگاہ وچ سب تو بہتر عمل ہے قربانی والا ہے تے حضور فرمایا قیامت دا دن ہوے گا قربانی دا جانور اپنے بالاں تے سنگاں دے نال آوے گا تے اجے قربانی دے جانور دے خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگدا تے قبول رب دی بارگاہ وچ پہلے ہوندا ہے ہن کئی لوگ نے ساڈے رواج کی بن گیا ہے اور رواج یہ بن گیا ہے دیکھو نا جی فلان جگہ تے سیلاب آ گیا تے میں قربانی دے پیسے جڑے نا پیسے وہ سیلاب والے نو دے دیتے نے کہ انہاں تے بڑی مشکل وقت آ گیا ہے نا نا جے 10 ذو الحجہ نو تو قربانی دے پیسے سیلاب والے نو دینے گا وہ قبول نہیں رب دی بارگاہ چ میرے حضور دا فرمان ہے 10 ذو الحجہ نو عید الاضحیٰ دے دن سب تو بہتر عمل قربانی والا جڑا رب دی بارگاہ چ قبول ہے دوسری بات یاد رکھو کسی غریب بندے دی مدد کرنا اے مستحب عمل ہے قربانی واجب ہے تے مستحب تے واجب نو اہمیت دیتی جاندی ہے اس واسطے 10 ذو الحجہ نو صرف قربانی ہی کیتی جائے گی ہن قربانی دی فضیلت کی ہے کون ہے دیوالی دی بارگاہ ہے کون ہے دیوالی دی بارگاہ چ نبی کریم دے صحابہ نے عرض کیتی کمری والیا تے قربانی کی میرے نبی نے فرمایا قربانی میرے جدی اعلی ابراہیم خلیل اللہ کی سنت ہے صحابہ نے عرض کیتی کملی والیا ساڈے واسطے قربانی تے کی اجر ہے میرے نبی نے فرمایا قربانی کریا کرو جن قربانی دے جانور دے وال نے ہر وال دے بدلے رب دی بارگاہ چ ایک ایک نیکی لبدی جن قربانی دے جانور اللہ زندہ باد توجہ بھائی جن نے قربانی دے جانور دے وال نے ہر وال دے بدلے رب دی بارگاہ چوں نیکی ہے تے صحابی اٹھ کے کھڑے ہو گئے کملی والے چلو بکرے دے وال نے تے چھترے دی اون نے میرے آقا فرمایا جے چھترے دی اون نے تے اون دے بھی جننے وال نے اونیاں نیکیاں لبدیاں نے میرے نبی پاک علیہ السلام دی بارگاہ چوں بونس پہ ملدا ہے سرکار صحابہ نو انعام تے دیندے نے ویکھ قربانی دی فضیلت کی ہے تے جیڑا مال ہون دے باوجود قربانی نہیں کردا سارا سال کھاوے مال چنگا پاوے چنگا کوٹھی بھی ہووے کار بھی ہووے دولت خزانے تے مال تے دولت سارا کچھ ہووے تے بندہ صاحب نصاب ہووے تے جدو قربانی دے دیہاڑے ہون تے بندے بہ گیا کہ یار فلاں مجبوری ہے میں قربانی تا نہیں کرنی اس سال میں اے کیتا ہے اس سال میں اے کیتا ہے یعنی حضور نے فرمایا جڑا مال ہون دے باوجود قربانی نہیں کردا او دے بارے میرے نبی کریم علیہ السلام دا فرمان سنی تے جے سنے گا تے اپنے گریبان وچ چاتی پاویں کہ جے تو مالدار قربانی نہیں کردا تے تیرے نال آمینہ دا لال ناراض ہے تیرے نال مدینے والا ماہی ناراض ہے کون ہے دیوالی دے غلام ابو ہریرہ فرمانے میرے نبی نے فرمایا جڑا مال ہون دے باوجود قربانی نہ کرے میرے آقا فرمایا جڑا دولت ہون دے باوجود قربانی نہ کرے میرے آقا نے فرمایا ساڈیاں عیدگاہاں دے نیڑے بھی نہ آوے کون ہے دیوالی فرمایا جڑا مال ہون دے باوجود قربانی نہیں کردا میرے آقا فرمایا ساڈی عیدگاہ وچ عید دی نماز پڑھن نہ آوے تے جدے نال میرا نبی ناراض ہو جائے او دے پلے کی رہ جاندا کون ہے دیوالی فرمایا جڑا مال ہون دے باوجود قربانی نہیں کردا میرے آقا فرمایا ساڈی عیدگاہاں دے قریب نہ آوے حضرت بلا بن آدم
چاہے میرے آقا نے میں صحابہ جی کملی والی آؤ کون ہے دیوالی فرمائے دے پہلے نماز پڑھائیں گے میرے آقا فرمائے نماز پڑھ کے پھر قربانی کرانگے تے نال میرے نبی نے فرمایا جڑا بندہ قربانی کر دے جڑا بندہ قربانی دا جانور خریدن واسطے جاندا ہے انہوں چاہیے قربانی دا جانور سونا ہوے قربانی دا جانور صحت مند ہوے قربانی دا جانور دبلا تے پتلا ہوے عرض کیتی کملی والے آ قربانی دا جانور خوبصورت ہی ہونا چاہیے تے قربانی دا جانور صحت مند ہوے گا تے کی ہوے گا میرے آقا فرمایا قربانی دا جانور صحت مند ہوے جدوں پولیس رات تے جاوے گا یہ تیری سواری بن جائے میرے آقا فرمایا سرات تے قربانی دا جانور تیری سواری بنے گا قربانی دا جانور صحت مند ہونا چاہیے خوبصورت ہونا چاہیے یعنی میرے نبی پاک علیہ السلام دا اے فرمان دس دے پیا کہ قربانی دے جانور دی سیوا کرنی چاہیے قربانی دے جانور دی وہ دی خدمت کرنی چاہیے جنہ صحت مند ہوئے گا قیامت نو تیری سواری بنے گا بلکہ علماء نے کتابہ چ لکھے ہے جو تو قیامت دا دن ہوئے گا ہر بندہ اپنی قبرہ چو اٹھے گا تے جڑا بندہ قربانی دا جانور سونا تے سترا کر دے نا تے قربانی دا جانور دی قبر تے پہلے کھڑا ہوئے گا پھر او دے تے سوار ہو کے اٹھے جاوے گا عزیزان گرامی یہ قدر اس واسطے خوبصورت ہونا چاہیے ہن میرے نبی پاک علیہ السلام دی قربانی دیکھو حضور علیہ السلام بھی قربانی کر دینے ہن سرکار دی قربانی کتنی خوبصورت ہے تیری میری روحانی ماں حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرما دیا نے عید دا دیہڑ ہے تے میرے نبی نے نا 2 مینڈے منگوائے کنے بولو بولو کنے جی میں پنجابی سے کہہ لما 2 دمبے 2 چھترے یا 2 پیڑو کہہ لو نبی پاک علیہ السلام نے منگوائے اسی تو اسی بھی قربانی کرنے ہیں پر جدو نبیاں دا امام قربانی دیندہ ہوئے گا جیڑی سرکار دی قربانی کتنی سونی ہوئے گی نبی پاک علیہ السلام نے نا 2 دمبے منگوا لے کہ کون ہے والی زمین چلی ڈالیا عید دا دیارہ میرے نبی نے نماز پڑھ کے دمبا زمین چلی ڈایا اج میں تے تو رسیاں پا کے زمین تے لیٹانے ہاں انہاں جانوراں دی کتنی قسمت ہے جڑے میرے نبی دے ہتھاں چ آ گئے اج میں تے تو رسیاں پا کے جانور زمین تے لیٹانے ہاں اج میرے نبی قربانی دا ارادہ کیتا جانور آپ ہی لیٹ جانا کون ہے دیوالی دی بارگاہ وچ 2 دمبے آ گئے میرے آقا نے اماں عائشہ نو فرمایا عائشہ چھری لے گیا اماں چھری لے کے میرے نبی دے قریب ہی آئیاں میرے آقا نے چھری نو پتھر دے تیز کیتا کون ہے دیوالی ان کر کے دمبے دی گردن دے چھری چلا رہے تے نالے میرے نبی پڑھ دے بسم اللہ اللہم تقبل من محمد ومن امت محمد میرے نبی رب دی بارگاہ عرض کیتی یا اللہ اینو میرے بندوں بھی قبول کر لے ایک میری امت کے غریباں والا قبول کر لے واہ مدینے والیا تینوں تیری امت دے نال کنا پیار ہے میرے نبی نو اپنی امت دے غریباں دا کنا احساس ہے میرے نبی دی امت دے غریباں اپنے مقدراں دے نال کرے آگے اسی اپنی قربانیاں آپ کرنے امت دے غریباں دی کی شان ہے جنہاں دی قربانی میرا نبی پیا کرنا امت دے غریباں دا میرے نبی نو کنا پیارے کملی والے نو اپنے غلاماں نال سرکار علیہ السلام نے 2 مہینے دے باقی تے 2 دمبے تے رب دی بارگاہ وچ دعا کیتی یا اللہ ایک میرے والوں قبول کر لے تے ایک میری امت دے غرباء والوں قبول کر لے ہن نبی پاک علیہ السلام نے امت دے غریباں دی قربانی آپ کیتی ہے سرکار علیہ السلام نے اپنی امت دے غریباں دا کڈا احساس ہے میرے نبی نو اپنے غلاماں نال کنا پیار ہے تے ایمانداری نال دسو جے اودوں میرا نبی تینوں تے مینوں نہیں بھولیا تے اج سانوں بھی چاہیے کہ اسی سرکار دی ایک ایک سنت تے عمل کریے
آج اسی بھی سرکار علیہ السلام دیا ادامہ نہ بھولیے، مصطفیٰ کریم علیہ السلام دے فرامین نہ بھولیے۔ توجہ فرماؤ، جڑا بندہ صاحب نصاب ہوئے، جڑا بندہ صاحب استطاعت ہوئے، میرے نبی نے امت دے غریبان دی قربانی کی دی ہے تے مالداراں نوں چاہیدا ہے اے بھی میرے آقا دی سنت سمجھ کے نا دو ہی دمبے لے آکے ذبح کرے، ایک اپنا قربان کرے، ایک مدینے والے ماہی دے ناتے قربان کرے، کیونکہ میرے نبی نے تے امت دے غریبان دا اتنا احساس ہے۔ تسی آکو کہ جی اسی کیوں کریے؟ سرکار تے کیتا ہے اسی حضور دے غلام ہاں تے اسی غلام ہاں تے غلام دا حق بندا ہے اسی اپنے آقا دے نام تواری تے صرف اسی تے تسی نہ کریے۔ حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم بھی ہر سال نہ دو ہی دمبے لے ہوندے سن تے لیا کے ذبح کردے سن۔ ایک دن کسے پوچھیا مولا علی ایک بندے تے ایک قربانی واجب ہے تسی ہر سال دو کر دے ہو تے مولا علی پاک دی اکھاں چوں اترو آگے فرمایا میں یار دی سنت سمجھ کے کرنا، میرا نبی بھی ہر سال دو کردہ رہے ہیں۔ سرکار فرماندے سن ایک میری ہے تے ایک میری امت دے غریبان دی ہے تے میں بھی دو ہی کرنا۔ حضرت مولا علی بھی دو کر دے رہے تے مولا علی وال ویکھیا نا تے حضرت انس بن مالک بھی ساری عمر دو ہی دمبے ذبح کر دے رہے۔ اے اونے جنہ نبی پاک علیہ السلام دی ایک ایک ادا تے عمل کیتا ہے، جنہ یار دیاں اداماں نو سمجھے ہے۔ انہاں دے بارے ہی عاشق بول کے کہنا جن کی ہر ہر ادا سنتے مصطفیٰ، جن کی ہر ہر ادا سنتے، یہ جو نہیں یار سارے پڑھو، جن کی ہر ہر ادا سنتے مصطفیٰ، جن کی ہر ہر ادا سنتے مصطفیٰ، ایسے پیرے طریقت پہ لاکھوں سلام، ایسے پیرے طریقت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے راحت پہ یہ جو نہیں ہاتھ بلند کر کے میرے نبی تے سلام بھیجنے، مصطفیٰ جانے راحت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے راحت پہ لاکھوں سلام، وہ ہمارے نبی ہم ان کے امتی، وہ ہمارے نبی ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے راحت پہ لاکھوں سلام۔ صحابہ یار دیا دعوت انج عمل کیتا، جے میرے نبی ہر سال دو کر دے رہے تھے، حضرت مولا علی تے انس بن مالک بھی دو ہی کر دے رہے، کیونکہ یار دے سنت سمجھ کے کر دے رہے۔ اگلی بات جے سبحان اللہ کو دے سناواں، قربانی دے جانور دے قریب رہے ہو، اے بھی میرے نبی دا فرمان ہے۔ کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے اپنی نور نظر، اپنی لخت جگر حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے آواز ماری، میرے آقا فرمائے بیٹی فاطمہ، جی بابا جان۔ حضور فرمائے بیٹی فاطمہ جو دو جانور ذبح کرنا ہے تے قربانی دے جانور دے قریب رہنا ہے، اجے قربانی دے جانور دے خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگ دے تے رب سارے گناہ پہلے معاف کر دیندا ہے۔ اے میرے نبی کریم علیہ السلام کا فرمان علی شان ہے۔ عزیزان اکرامی قدر، ایک قربانی دے فضائل ہیں، ان میں تھوڑے دن مسائل عرض کرا کیونکہ وقت ہو گیا ہے، بس دو چار باتاں احباب دی بار کے جڑی چیزاں نے تو اے مسائل سیکھنا ساڈا فرض بھی ہے، کیونکہ اسی مسلمان ہاں، نبی پاک علیہ السلام دے غلام ہاں تے سانو اے مسائل یاد بھی ہونے چاہیے جڑے قربانی دے چیزاں مسائل نے۔ ہن توجہ فرماؤ، قربانی واجب ہے، سنت حضرت ابراہیم خلیل اللہ، اے جڑی میں حدیث پاک سنائی ہے، میرے نبی فرمایا، میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ قربانی جد اعلیٰ حضرت ابراہیم خلیل اللہ دی سنت ہے تے صحابہ نے کہتی یا رسول اللہ ساڈے واسطے اودے چ کی ہے؟ حضور فرمایا ایک ایک وال دے بدلے نیکی ہے۔
ہن قربانی واجب ہے تے کدے تے واجب ہے؟ قربانی صاحب نصاب بندے تے واجب ہے۔ دوسری بات، ہر مسلمان عاقل بالغ مرد عورت تے قربانی واجب ہے۔ تیسری بات، ہن صاحب نصاب بندہ کون ہے؟ صاحب نصاب بندہ کون ہے؟ توجہ، علماء نے کتابہ لکھی ہے جدے کول 52 تولے چاندی ہوئے، کی ہوئے 52 تولے یا 7.5 تولے سونا جدے کول ہوئے وہ بندہ صاحب ہے۔ بولو بولو صاحب ہے۔ یا جتنے دی یہ چیز ہے اتنی مال لیت دے وہ دے کول پیسے ہوں، جے اے چیزاں نہیں ہے تے اتنے پیسے ہوں جننے دیاں چیزاں آؤندیاں نے، وہ بندہ صاحب نصاب ہے تے او دے تے قربانی واجب ہے۔ دوسری بات، قربانی دا جانور کیویں دا ہونا چاہیے؟ جڑا اونٹ ہے او دی عمر جڑی شرعی مسئلہ علماء نے کتابہ جڑی کی اونٹ 5 سال دا ایک قربانی لگتا ہے۔ کنے سال دا؟ سارے یاد کر لو، کنے سال دا؟ 5 سال دا۔ کٹا بچہ یہ 2 سال دا۔ یہ کنا؟ بکرا جڑا بکری دا بچہ ہے 1 سال دا ہو کے دوندا لگتا ہے۔ یہ کنا؟ 1 سال دا۔ دمبا یا چھترا یہ 6 ماہ دا قربانی لگ سکتا ہے، وہ بھی تاں جے دورو کھلوتا سال دا معلوم ہوندہ ہوئے۔ اتنی صحت ہوتے کو لوگے کہ دورو کھلوتا سال دا لگتا ہے تے پھر وہ قربانی واسطے جائز ہے۔ ہن جڑا ساڈے معاشرے دے اندر سب تو پیڑ آ گیا ہے، میں تینوں پیڑی آکھاں گا، بری گل آ گئی ہے۔ جدوں ہوندی ہے نا عید، اسی مسجد دے امام نو بیچارے نو فون کر کر کے ادا کر دینے، جی قاری صاحب میں بچہ خریدن لگا تے کن ماڑا جا وڈیا لگدا ہے، قاری صاحب سنگھ مارا جا پوریا لگدا ہے، قاری صاحب تھوڑا جا ٹیٹ مارنا لگتا ہے۔ یار ایمانداری نہ دسو، آج دنیا داری دا رواج ہے، جے کسی اپنے پیر کو جانا ہوئے نا تے پیران کو تحفہ دینا ہوئے تے کوشش یہی ہوندی ہے یار کچھ چنگا تحفہ لے کے جاواں کہ پیران کو پسند آوے۔ وہ یار تیرا پیر تے غلام مصطفیٰ دا، تمہیں غلام نبی پاک علیہ السلام دا، تے اے جڑا پیران کو سوٹ دینا ہی وہ تیری کوشش ہوندی ہے بے عیب لے کے جاواں، تے جو تو رب دی راہ تے دینا ہے وہ تو مسئلے پوچھنا ہے، جی میں کٹے کرنا والا لا دیا، جی میں کٹی پوچھ والا لا دیا۔ تو لہذا کوشش یہ کرنی چاہیے قربانی دا جانور جڑا رب دی راہ تے ذبح کرنا ہے عیب دار نہ ہوئے، بے عیب ہوئے، بے عیب جانور اللہ دی راہ تے قربان کرنا چاہیے۔ عیب دار جانور، بولو بولو، عیب دار جانور نہیں ہونا چاہیے۔ میں تے ہن نتیجہ اے کڈیا ہے، جیڑا قاری صاحب نے پوچھے قاری صاحب میں فلانا بچہ کٹا یا بکرا دمبا عیب دار ہے انہوں قربانی کرنا، تے قاری صاحب انہوں یہ آکھن جدو عید دی نماز پڑھن آوے نا تے جڑا سوٹ پا کے ہونا ہی کینچی لے کے نا اینڈ کر کے گرے بان تو لے کے تے تھلوں تک نا توڑ چیرہ دے کے پاڑ کے پا کے آئیں تے پچھوں سلامت ہوئے، تے پھر انہیں قاری صاحب نے کہنا نہیں میں چلا ہو گیا، مینوں نہیں پتہ دن دیارے لوگوں کو گلاں کرونیاں نے کہ پاٹا سوٹ پا کے مسیطے آ گیا۔ میں کہتے عیب والی چیز تینوں چنگی نہیں نہ لگ دی، تو تے بندہ ہے، تینوں چیز بے عیب سونی لگ دی ہے نا تے میرے مالک نو بھی چیز بے عیب ہی دینی چاہیے۔ جڑی رب دی راہ تے دینی ہے نا وہ بھی بے عیب ہی دینی ہے، عیب دار نہیں دینی۔ تے ہن کنا کو عیب ہوئے تے جانور قربانی لگ سکتا ہے؟ مسئلہ سن لو، لنگڑا پن اتنا کو ہوئے کہ جانور چل کے اپنی قربان گاہ تک جا سکے، وہ دی قربانی، بولو بولو، وہ دی قربانی جائز ہے۔ تے ہن جڑا سب تو اہم مسئلہ ہے کہ آج کل ساڑھے منڈیاں چ بھی تے گھراں چ بھی بڑا پیش آ رہا ہے، اسی جدو لین جانے ہیں نا کٹا یا بچہ تے سانو مالک کہندا ہے جی جا کے پوچھ کے نا دوندا ہے، آندے نہیں دوندا نہیں، یہ پکا کھیرا ہے۔ یہ کی ہے؟ بولو بولو، یہ کی ہے؟ پکا کھیرا ہے۔ ہن پکا کھیرا کیڑا ہوندا ہے؟ پکا کھیرا کہندے نے جی ہوے جدی عمر 2 سال پوری ہے پر اجے دوندا نہیں لگیا، تے یاد رکھو پکا کھیرا قربانی وہ لگدا جڑا اپنے گھر دا ہوے، جڑا اپنی اکھاں دے سامنے پالیا ہوے، تے
پتہ ہوئے یہ دی عمر 2 سال پوری ہے، اگر منڈی چو جانور خریدنا پکا کھیرا نہیں خریدنا، منڈی چو جانور خریدنا تے دوندا ہی خریدنا ہے۔ منڈی چو جانور کیڑا خریدنا ہے؟ دوندا۔ پکا کھیرا منڈی چو لینا نہیں، پکا کھیرا وہ قربانی کرنا جڑا اپنے گھر پالے ہے کہ تانوں پتہ ہے کہ دی عمر 2 سال پوری ہے، وہ پکا کھیرا لگ سکتا ہے۔ منڈی چو جے جانور لینا جڑا اکھاں تو اوجل پلے ہے، بھاویں پکا کھیرا بھی ہوگے منڈی چو خریدنا، منڈی چو جانور لینا تے دوندا ہی لینا ہے۔ یہ چند مسائل نے، انہاں نوں یاد کر لو تے جانور جو ذبح کرنا ہے انہوں تکلیف نہیں دینی، چھری تہاڈی ایڈی تیز ہونی چاہیے کہ جانور تسی ذبح کرو تے جانور نوں پتہ ہی نہ ہوئے۔ اس واسطے اپنے جڑے عذاب نے یہ بھی پورے رکھنے نے، کیونکہ تکلیف کے دین تو سرکار صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا ہے کہ اس واسطے جانور نوں تکلیف نہیں دینی، پیار محبت دے نال انہوں ذبح کرنا ہے۔ اور بھی جنوں قربانی دے متعلق کوئی مسئلہ پوچھنا ہوئے تو میں حاضر ہاں، اگر عید والے دن بھی پوچھنا ہوئے تو میں حاضر ہاں۔ تو دوسرا جڑا عید الاضحیٰ دی جڑی نماز ہے او دے بارے اعلان سماعت کرو۔ عید الاضحیٰ والے دن 6:15 تے خطاب شروع ہو جائے گا۔ کنے بجے؟ 6:15 بجے خطاب شروع ہو جائے گا تے 6:45 بجے جماعت کھڑی ہو جائے گی۔ 6:45 بجے عید الاضحیٰ دی جماعت، سارے بولو عید الاضحیٰ دی جماعت 6:45 بجے کھڑی ہو جائے گی۔ تمامی احباب نے وقت دی پابندی کرنی ہے، 6:15 بجے پارک دے اندر پہنچ جانا ہے، تکبیرہ کہندے ہویا تو محبت کا اظہار کرنا ہے، لیٹ نہیں کرنی، اسی 6:45 بجے انشاءاللہ العزیز جماعت کروا دینی ہے، کیونکہ عید الاضحیٰ وقت کافی ہو جانا ہے تو لوگا قربانی بھی کرنی ہے، سارے مسائل نے، اس واسطے وقت دی پابندی کردے ہویا 6:15 بجے تمامی احباب نے پارک دے اندر آ جانا ہے۔